السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده خبيرا. اللہ پاک تے نکتا چینی جڑا کرن تو باز نہیں آندا. توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا. رب پاک تے نکتا چینی جڑا کرن تو باز نہیں آندا. اصل منافق جانی اسنو جھوٹا پیار جتاندا. تے مینوں دسیا اے قرآن سونے نے، تے مینوں دسیا اے قرآن سونے نے، جیڑا بار بار اے فرماوندا او جدو دل لگ جائے صاحب پھر عیب نظر نہیں آندا. تے جویں مولا کریم نے رنگ لائے نے ایویں ہور کوئی تے رنگ دا نہیں. تے پاویں جنہ وی طاقتور ہووے کوئی او دے حکم اگے کوئی کھنگدا نہیں. تے غلے نال برے نے گودام کدرے تے کتے کھان نو آٹا ڈنگدا نہیں. تے رب جیسا سخی ہور کیڑا او جیڑا دے دیندے منگدا نہیں.
ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے اللہ رب العزت دا نہایت فضل و کرم ہے کہ جس رب دی توفیق خاص نال اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ میرا اور تسا سارے اندہ اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرات ذل قدر، اللہ رب العزت دیاں قدرتاں اور شانہ انج لگدا ہے جویں اج سردی شروع ہوئی ہے، حالانکہ ٹھنڈ گزر دی پئی ہے، لیکن اج سردیاں دا پہلا جمعہ کے دروازے بند نے، نہیں تے پورا سردیاں دروازے نہیں بند ہوئے۔ قدرت رب دی یہ بھی ہے کہ اللہ تعالیٰ جو چاہے کر دکھاندا ہے۔ اللہ رب العزت دے شان اور قدرت دے اندر ہر چیز سمو چکی ہے، اور مالک ایسی ذات ہے کہ جدی نظر تمام مخلوقات دے سون تے بیٹھم تے اٹھم تے ہر ادا تے ہے۔ ساڈی نظر صرف ادو ہے جدو اکھ کھل جائے، لیکن اس مالک دی نظر ہر وقت اپنے بندیاں تے اپنی تمام مخلوقات دے اوپر بالکل تیار ہے کہ کدوں میرے بندے نو کسے چیز دی ضرورت پیش آئے، کسے مشکل چو نکالنا ہوئے، میں دیکھدا پیا ہاں تے میں اپنے بندے دی مشکل نو حل کر چھڈاں۔ کتھے میری مخلوقات دے وچوں درندے پرندے چرندے بھوک دی وجہ تو نڈال نظر آ رہے نے تے میں اونا دی بھوک نو بھی دور کر چھڈاں، اونا تک بھی میں رزق نو پہنچا دیاں۔ اے اللہ دا کمال ہے، اللہ پاک دی قدرت ہے۔ حضرات ذل قدر، اللہ رب العزت دی ذات تے یقین رکھنا، توکل کرنا مومن دی سب تو بڑی اے نشانی ہے۔ اللہ رب العزت تے یقین کردہ جڑا بندہ، صحیح بخاری اور مسلم دے اندر اوندا مقام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کتنا بیان فرمایا ہے، کتنی عظمت ہے اس مومن دی، کتنا مقام ہے اس بندے دا جڑا بندہ توکل اور یقین اپنے اللہ دی ذات تے کردا ہے۔ حضرات ذل قدر، سارا دن کھاندے پیندے بھی ہاں، پہندے بھی ہاں، چل دے بھی ہاں، پھر دے بھی ہاں، مت کوئی اپنے ذہن اندر اے بات لے کے آئے کہ اے سب کچھ میں ہی کردا پیا ہاں، اے سارا کچھ فلاں کر دے، اے کھان دا انتظام فلاں کر دے، میرے چلن دا انتظام فلاں کر دے۔ حضرات ذی وقار، انہاں لکھاں کروڑاں ارباں خرباں کائنات دی اندر رہن والیاں تو علاوہ چھڑ دیو انہاں سب نو، اگر سب کچھ کر دے تے آسمانہ دا رب کر دائے، صرف اکیلا اللہ ہی ہے جو ساڈے کھانے دا انتظام کر دے، جو ساڈے پینے دا انتظام کر دے، جو ساڈی روزی دا انتظام کر دے، بلکہ ساڈی نہیں تمام مخلوقات دی، ہر پرندے ہر چرندے دی
آئیے توجہ کیجئے، اگر کسے بندے دا رب تے یقین نہ بھی ہوئے ہاں اللہ تے انہاں نوں بھی رزق عطا کر دے، لیکن جنہاں دا یقین رب تعالی دے اوپر ہے انہاں دا کی مقام ہے۔ آئیے توجہ کیجئے، غور کرنا میری دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم درود محبت نال پڑھو، پیار نال پڑھو، ٹھنڈ بارے تسی تے نہ ٹھنڈے ہوو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینے پاک تے قرآن نازل ہو رہے ہیں، 19واں پارہ سورہ فرقان دے اندر اللہ فرماندے نے وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ وَسَبِّحْ بِحَمْدِهِ۔ اے میرے پیغمبر دس تو انہاں لوگانو اللہ اکبر مکے دے اندر لوگ کی کریا کر دے این کر کے جناب رزق دے واسطے کچھ کھجوراں تیار کر دے، کچھ گری دے کھوپے تیار کر دے، کوئی نظرانی یازاں واسطے جناب دیگاں چڑھام دے، بتاں دے سامنے جا کر کے بیٹھ جام دے، جا کے اپنا واسطہ پام دے تے ترلا پام دے، کوئی کہندہ رزق دے دیو ناؤ، کوئی کہندہ اولاد دے دیو ناؤ، کوئی کہندہ میرے کر دی اندر فلاں ضرورت تے ضرورت نو پوری کر دیو، بتاں دیاں کے تاراں لگیاں پیاں نے، اے بت اولاد دین دے، اے بت رزق دین دے، اے بت مشکل نو حل کر دے، اے بت فلاں بیماری تو شفا دین دے، سارے بتاں دے سامنے کے تاراں لوگاں دیاں لگیاں پیاں نے، آسمان ناب تو رب نے آواز لگائیے، اللہ فرماندے نے وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ وَسَبِّحْ بِحَمْدِهِ۔ اے کائنات دے لوگوں توکل انہاں بتاں تے نہ کریا کر، انہاں بتاں نو نہ سمجھیا کر کہ تینوں رزق بت دیندے نے، کہ تینوں رزق تے روزی بت عطا کر دینے، تے بولن جوگے بھی کوئی نہیں، اے تے ہاتھ ہلان جوگے کوئی نہیں، اے تے کچھ آپ کھان جوگے کوئی نہیں، فرمایا پھر کنہ نو پکاریے وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ، اس ذات نو پکارو جڑی ذات ہمیشہ زندہ رہنا والی ہے، توکل کر اس رب تے جنوں کدے بھی موت نہیں آ سکتی، توکل کر اس رب تے جس رب دیاں نظراں ہر وقت تیرے میرے تے پیندیاں ہوندیاں نے، وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي، اس ذات تے توکل تے یقین کریا کر جڑی ذات ہمیشہ زندہ رہنا والی یا بت بھی کچھ نہیں کر سکتے، کوئی انسان بھی کچھ نہیں کر سکتا، اللہ دی ذات سب کچھ کر سکتی ہے۔ صحیح بخاری تے مسلم دی روایت نوٹ کرنا، میری اردو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاوا، ایک دن نہ میرے پیغمبر تشریف فرما، میرے آقا فرماتے نے منو خواب آئیے ناؤ، میری امت منو خواب اندر کی میں دکھائی گئی، آقا فرماتے نے صحابہ کل قیامت دا دن حشر دا میدان لگائے، ان کر کے تمام امتاں نظر پیام دیاں نے، میری امت منو نظر نہیں پیام دی، دل بڑا کر دے میری امت دا کتے نظر ٹھیرا جاوے، آقا فرماتے نے میریاں نظرہ میری امت تے پہ گئیاں، اس قدر میری امت کوئی ٹیلا پہاڑ کوئی ہموار جگہ خالی نہیں، ہر جگہ تے میری امت کھڑی منو نظر آمدی پئیے، اللہ اکبر اللہ
کر کے فرشتے نے کہا اللہ دے پیغمبر جی تواڈی اتنی زیادہ امت ہے انہاں دے وچوں 70,000 بندہ بغیر حساب دی جنت دے وچ جائے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام خوش ہو گئے۔ آقا فرماندے نے جت کے نہیں ہونا چاہیے اللہ سونیا اتنے تھوڑے میرے بندے جنت دے اندر جان گے تے باقیاں دا کی بنے گا؟ اللہ کو اکبر اللہ۔ میرے آقا فرماتے ہیں انہاں 70,000 دے وچوں ایک بندہ ایسا بھی ہوئے گا جڑا بندہ رب تے توکل کرنا والا ہوئے گا۔ کنہ کو توکل ہے میری اور تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماتے ہیں بیماری تے بندے تے آئی جاندی ہے، مشکل تے بندے تے آئی جاندی ہے، پریشانی تے بندے تے آئی جاندی ہے، پر جڑا بندہ پریشانی دے وقت جا کر کے تعویذ گنڈا نہیں کرواندا اور جا کر کے دم نہیں کرواندا اور جا کر کے نیاز نہیں چڑھاندا، صحیح البخاری دے اندر روایت ہے اور جڑا بندہ اپنے جسم تے لوہا گرم لگا کے تے دم دا نشان نہیں لگواندا، میرے آقا فرماندے نے ایسا بندہ کہ جڑا بندہ کسے مجاور دے کل جا کر کے اپنے ہتھاں دیاں لکیراں نہیں دیکھو آندا، ایسا بندہ تے رب تے توکل کرنے والا اللہ انہوں بھی بغیر حساب تے جنت عطا کرے گا۔ اللہ اکبر اللہ۔ ایک صحابی چلدا چلدا میرے پیغمبر دے کول آ گیا ہے، عرض کردا محبوبا میں سفر تے جانا وا، میں اپنے ہاتھ اندر سواری دی مہار پکڑی ہوندی ہے، میرے ہاتھ اندر اونٹ ہوندا ہے، دسو تے صحیح میں پہلا اونٹ دی رسی بننا یا رب تے توکل پہلا کرا؟ میرے آقا فرماندے نے پہلا رسی بن تے پھر توکل رب تے کریا کر، کیونکہ جانور پتہ نہیں کس وقت کھل کے کدو کدھر چلا جائے، توکل کرنے تے رب تے کرنے۔ حدیث پاک اندر ثابت باتیں کہ توکل رسیاں تے نہیں کرنا اللہ دی ذات تے کرنا ہے۔ اے نہ ہوئے کہ رسی بن دیتی ہے تے بندہ گن گاندا جائے میں تے رسی بن دیتی ہون تے کچھ نہیں ہو سکتا، نہیں اے بات نہیں کہنی میں اپنی گڈی نو لاک لگا دیتا جناب ہون میری گڈی کدھرے نہیں جائے گی، میں اپنی گڈی نو جناب سٹیرنگ لاک لگا دیتا ہون میری گڈی نو کچھ نہیں ہو سکتا، نہیں اے لاکاں تے توکل نہیں، توکل رب دی ذات تے کرنے، اے تے صرف ایک دنیا دی ازائش ہے، زیب و زینت ہے، اس نو پورا کرنے، لیکن توکل رب دی ذات تے کرنے، دعا کرنی اللہ تعالیٰ دے کولو۔ آئیے توجہ کیجئے کیویں توکل کرنے، میرے اور تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا ذکر کرنا، وسبح بحمدی اللہ دی تسبیح بیان کرنی ہے، توکل کر اللہ دی ذات تے اللہ تعالیٰ تیرے کام پورے کرے گا، اللہ تعالیٰ تیری ضروریات نو پورا کرے گا۔ اللہ دے قرآن دے کور مقام تے غور کرنا، اللہ فرماتے نے ان اللہ یحب المتوکلین، اللہ اکبر فرمایا اللہ محبت کر دے توکل کرنے والیاں نال، اللہ پیار کر دے یقین کرنے والیاں نال، اللہ تے یقین کر جویں یونس پیغمبر نے رب دی ذات تے یقین کیتا ہے، ان کر کے قوم والیاں دی دکھ دی وجہ تو جدو نکل کے کشتی سوار ہوئے نے نا، کشتی جناب پانی دے بمبر دے اندر پھنس چکی ہے، ان لوگاں نے کیا ضرور اس کشتی دے اندر کوئی ایسا بندہ موجود ہے جڑا بندہ اپنے مالک نو ناراض کر کے آگے آئے، ان کر کے کرہ ڈالیا گیا تے حضرت یونس دے نام دا کرہ نکلے جا، پھر جناب کیا کہ بندہ تے بڑا نیک صوفی بندہ گناہگار نہیں ہو سکتا، دجی مرتبہ کرہ ڈالیا تے پھر یونس پیغمبر دے نام دا کرہ نکلیا، پھر لوگاں نے کیا تے صوفی
بندے بندہ کیویں گناہگار ہو سکدے کیویں اپنے مالک دا نافرمان ہو سکدا ہے تیجی مرتبہ قرہ ڈالیا پھر حضرت یونس دے نام دا قرہ نکلیا ہن لوگ سوچاں دے اندر پہ گئے کی کریے اس بندے نو کچھ کہہ نہیں سکدے تے ساڈی کشتی تے مشکل دے اندر پھنس چکی ہے حضرت یونس نے یقین کامل رکھ دیا ہویا سمندر اندر چھلانگ لگائیے اے کوئی بندہ جدے دور دا جدا توکل اتنا پختہ ہوئے جدا اپنے مالک تے یقین اتنا پختہ ہوئے حضرت یونس دا توکل نوٹ کر کے لے جانا حضرت یونس نے پانی اندر چھلانگ لگائی اللہ نے حفاظتاں بھی کیتیاں نے کائنات تے رب نے مچھلی دے پیٹ اندر یونس علیہ السلام دیاں حفاظتاں کیتیاں نے ایتھوں تک بس نہیں حضرت یونس ہلے تک بھی نہیں جے ہارے ہلے تک بھی دل آزار نہیں جے ہوئے ہلے تک بھی دل بجھیاں نہیں ہلے بھی یقین اپنے رب تے وے ہلے تک بھی یونس نو موت دا ڈر نہیں لگیا یقین اللہ دی ذات تے وے حضرت یونس فرماندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ اکبر اللہ دعا کریا کر دعا پڑھیا کر اے والی اللہ دی قسم اللہ تین مشکلاں چو بچا لے گا یقین رکھ کے دعا کریا کر یقین رکھ کے اے قرآن دیا پڑھیا کر اے دا تجربہ میرے استاد نے مولانا عثمانی اسماعیل سلفی صاحب مکرم مسجد دے اندر ایک دن کلاس لگی ہے تے سانو گل بات تے سنام دینے کہن دینے اسی ایک نہر تے نہان واسطے گئے اور جناب یار دوست مل کے اسی نہر اندر گئے کہن لگے اچانک پتہ نہیں کی ہوئے تے میں پانی دی اندر ڈبن لگ پیا اور مینوں لگا کہ ہن میں بچاں گا نہیں اچانک میرے دل اندر بات آئی ہے کہ یونس پیغمبر نے ایک دعا پڑھی سی حضرت عثمان فرماندے نے میرے استاد محترم میں فوراً دعا پڑھی اللہ اکبر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین کہن لگے دعا پڑھن دی تیرے منو پتہ نہیں لگیا کسے چیز نے منو پانی تو باہر کر دیتا ہے اے دعا دا فائدہ تے یقین کامل رب تے ہوئے توکل اللہ دی ذات تے ہوئے کون سی پانی دی اندر جنہیں تینوں بچایا کون سی پانی دی اندر جنہیں یونس پیغمبر نو بچایا اللہ دی ذات ہے اللہ اکبر اللہ اللہ بول بندے اللہ اللہ بول بندے اللہ بڑا پیارا ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا کہہ دیو نا جڑا رب نو پکار دے او کہے اللہ اللہ بول بندے اللہ بڑا پیارا ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا اللہ کو پکارا ایک الہ کے سامنے سر کو جھکانا اچھا ہے ایک الہ کے سامنے سر کو جھکانا اچھا ہے اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے قبروں پر جھکنے والے قبروں پر جھکنے والے نہیں اللہ کو گوارا اللہ اللہ بول بندے اللہ بڑا پیارا ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا اللہ توجہ کرنا غور کرنا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम बुखारी अंदर रिवायत मौजूद है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कायनात दे लोगों गल सुनो ना, छोटे छोटे परिंदे निकलते ने अपनी गुफा दे विचों निकल जाते ने और खाली पेट निकलते ने। परिंदे सुबह निकलते ने खाली पेट निकलते ने ते शाम नू जदों वापस आंदे ने ते सैराब हो के पेट भर के आंदे ने। परिंदे किसी अगे सवाल करन जोगे नहीं, किसी नू कुछ बोलन जोगे नहीं, कहन जोगे नहीं, लेकिन मेरे आका फरमांदे ने उन्हां दा यकीन रब ते तवक्कल इस कदर है कि अल्लाह ताला उन्हें रिज़्क़ अता कर दे। सहाबी बयान करते ने कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि जड़ा बंदा उन्हां परिंदियां की तरह तवक्कल रब ते करना शुरू कर देगा, अल्लाह ताला कदे भी रिज़्क़ की कमी नहीं नसीब करेगा। अल्लाह तेरे घर अंदर रिज़्क़ दे अंबार लगा देगा, लेकिन यकीन ते तवक्कल अपने रब की ज़ात ते करना है। बात आ गई तकदीर दी कि लोग अपनी तकदीर पूछन किसे कोल चले जाते हैं। ए ड्रामेबाजियां शुरू हो गई। कई जनाब इत्थे मेलियां ते कई जगह ते कोई फंक्शन ने, कोई प्रोग्राम ने, किते कुछ किते सर्कस लगी है, उथे जनाब तोता बिठा देंदे ने और जेड़ी पर्ची तोते ने पकड़नी है जिस नाम दी ओने पैसे दे दियो, वो तोता हुन साड़ी किस्मत बयान करेगा। तोते ने साड़ी किस्मत दसनी है। गड्डी लई नवी बड़ी महंगी ते ओदे ऊपर हुन असी एक नवा जिहा जुत्ती दा पैर बड़ा प्यारा जिहा हुन ओ गड्डी दे विच बनना है। कोठी बना ली, मकान बना लिया, मकान बना लिया, हुन की करना? लोग बड़े हासदीन ने, नज़र लग सकती है। एक हांडी लवो काली ते उथे मूदी मार दियो छत दे ऊपर, नज़र नहीं लगेगी। ए चीज़ां जिस इंसान के ज़हन चो निकल गई, फरमाया 70,000 दे विचों भी बगैर हिसाब दे जन्नत जाएगा। हज़रत उकाशा बयान फरमाते ने अल्लाहुम्मा जअलना मिनहुम, अल्लाह दे पैगंबर दुआ करो मैं भी इन्हां दे विचों हो जावां। मेरे आका ने दुआ फरमाई उकाशा तू भी इन्हां दे विचों है। एक होर लड़का, एक होर सहाबी खड़ा होया, कहने लगा अल्लाह दे महबूब मेरे लिए भी दुआ करो मैं भी इन्हां दे विच शामिल हो जावां। मेरे आका फरमाते ने साहबा का कबिहा उकाशा पहले तेरे नाल खड़े हो के ते उन्हां 70,000 दे विच शामिल हो गए। तू बाप अंदर खड़ा होए, हुन तू अमल करके दिखा ते तू भी 70,000 च शामिल हो जा। हुन अमल किवें करांगे? जे तवक्कल ते यकीन साडा कामिल रब दी ज़ात ते होएगा। साडे घर दे पीछे ना एक घर है, उन्हां काफ़ी सालों तो एक ऊंट दी हड्डी, ऊंट दे लत्त दी हड्डी अपनी दीवार ते रख छड़ी। काफ़ी सालों तो असी छोटे छोटे होंदे सां ते वेखदे सां। वो हड्डी वेंदियां वेंदियां असी भी जवान हो गए। उन्होंने पूछया ए कादे वास्ते रखीए? ओ जी ए हड्डी तां असी रखीए कि साडे घर दे विच कोई परेशानी कोई बला नहीं आएगी। मैनू दसो साड़ी गड्डी नू बचा लिया जुत्ती ने, साडे मकान नू बचा लिया हांडी ने, साड़ी मुश्किल नू बचा लिया तावीज़ ने, साडे घर नू बचा लिया ऊंट दी हड्डी ने, ते रब भी कुछ करदा है कि नहीं? यकीन नाल दसो जरा कि रब दी भी कुछ करदा है कि नहीं? ए सारा कुछ ते दुनिया ते असी पूरा कर लिया। ए फलां चीज़ नाल ए काम हुंदा है, इहदे नाल ए हुंदा है, इहदे नाल ए हुंदा है, ते अल्लाह तो ते यकीन फिर बंदे दा उठना ही उठना है। ये सब कुछ करने वाली ज़ात अल्लाह ताला दी ज़ात है। यकीन करो अल्लाह ताला ते, अल्लाह दी कसम उठा करके कहना कोई जुत्तियां ते हांडियां सानू रखन दी जरूरत ही नहीं पेश आएगी। यकीन ते साडे घर अंदर ते कोई हांडी नहीं,
ساڑھے کار اندر تے کوئی جناب پٹھی جتی نہیں بننی، میں تے ہر جمعے سفر کر کے آنا، کدی نہیں اپنی گڈی تے جتی بننی۔ اللہ دا شکر ہے بہترین سفر اللہ عطا کر دینے۔ کیا بات ہے، یقین ہے، توکل ہے اپنے رب دی ذات۔ آئیے توجہ کیجئے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں ان اللہ یحب المتوکلین۔ کائنات دے لوگو اللہ محبت کر دینے یقین کرنے والیاں نال، اللہ محبت کر دینے توکل تے بھروسہ کرنے والیاں نال۔ اللہ تعالیٰ پھر یقین تے پورا بھی اتر کے دکھان دینے، بندہ جویں دا یقین کر دے اللہ بندے نو اونج دا کر کے بھی دکھان دینے۔ بندہ جو چاندے اللہ تے توکل تے بھروسہ کر کے اللہ بندے نو اونج دا کر کے بھی وکھان دینے۔ جڑا بندہ تویز تے یقین کرے، جڑا بندہ جاڑ پھونک تے یقین کرے، او بندے دا کم بھی ہو جاندے پر او دے گمان دے مطابق رب اس بندے نو کر دیندا ہے۔ اللہ کہندا چل جا خم تیرا یقین دنیا دیاں چیزاں تے ہو گیا ہے، کام تے تیرا ہو جائے گا پر قیامت نو میرے کول تیری جگہ نہیں ہوئے گی۔ دنیا تے اولاد تے تینوں مل جائے گی کسے دے قیم تے پر قیامت نو میرے کول جگہ تینوں نہیں ملے گی۔ دنیا تے تیریاں مشکلات تے آسان ہو جان گیاں لوگاں دے قیم تے پر میرے کول جگہ تینوں نصیب نہیں ہونی۔ اللہ کو اکبر رشدہ سایہ چاہنے تے اللہ تے یقین تے توکل تے بھروسہ کریا کر، اللہ تعالیٰ تے یقین کریا کر۔ میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہجرت دا موقع میرے پیغمبر تے ظالمہ نے ظلم دی انتہا کر دیتی ہے مکے والیاں نے۔ کوئی کہندا ہے قتل کر دینے معاذ اللہ، کوئی کہندا ہے اس نبی نو دنیا اس نبی نو وطن چو جلا وطن کر دینے معاذ اللہ، کوئی کچھ کہندا ہے تے کوئی مجنون دیوانہ کہہ رہے ہیں معاذ اللہ، کوئی کہندا ہے اس نبی دے اٹھن تو پہنیے دے کر دے اندر کوئی چیز رکھ کے دینا دے کرنو اڑا دینے معاذ اللہ۔ آسمان ناب تو آواز آئیے اے میرے محبوب پیغمبر چھڑ دیو مکے دی بستی تے مدینہ منورہ دی اندر جا کر کے رہائی پذیر ہو جاؤ۔ میری آقا فرماتے نے کائنات تے ربا میں تے اپنا بچپن بھی بیت اللہ دے اندر گزارے، میں کیویں جاواں مدینے دے اندر، میں تے اٹھ دی اپنی نظراں بیت اللہ تے پائیاں سن، اج میں کیویں جدائیاں برداشت کراں بیت اللہ دیاں۔ میرے اللہ فرماتے نے نبی تینوں جانا پوے گئے تے تقدیراں دے معاملے میں لکھ چھڈے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو حکم ہویا، میرے پیغمبر سیدنا ابوبکر دے گھر دے اندر جدوں گئے نے نا اپنی چار پائی تے سیدنا علی المرتضیٰ نو لٹا دیتا، کیونکہ کافراں دی سازش سی اج رات نو نبی پاک جدوں مسجد واسطے نماز پڑھنے واسطے نکلن گے نہ تے حملہ کیتا جائے گا، این کر کے انہاں دیاں دیواراں دے اگے پیچھے کھڑے ہو جاواں گے۔ میرے آقا تے دوپہر دا وقت تے سر تے صافہ لیا تے شدید دھوپ دا موسم میرے پیغمبر نکل گئے نے اور فرمایا علی جی سو جو اج میری چار پائی میرے بستر تے تسی لیٹ جاؤ اور میں چلا جاواں گا باب اندر تسی بھی آ جایا جے گھر والے مدینے دے اندر۔ اللہ دا حکم ہو گیا ہن اسی بیت اللہ مکے دے اندر رہ نہیں سکدے۔ حضرت علی دی گل بھی سن لے سونیا، حضرت علی دا نام لین والیا، علی علی کرن والیا، علی تے مشکل کشا کہن والیا، علی نو سب کچھ منن والیا، علی دا بھی عقیدہ نوٹ کر کے لے جا۔ حضرت علی نے کنوں مشکل کشا کیا ہے، حضرت علی نے یقین کس ذات تے کیتا ہے، حضرت علی نے کس ذات
को मंगे आया मैं उनका भी तारफ तेन करवा करके जावा। हजरत अली उल मुर्तज़ा शेरे खुदा फरमांदे ने मैं रात नूं नबी पाक दे बिस्तर ते लेट गया वा, मैं लेटिया वा और एन करके बाहर लोगां दियां किरदारां कोई नेज़े लैके खड़ा कोई तलवारा लै करके खड़ा है। सारे मेरे दुश्मन मेरे सरहाने ते मैनू नजर आंदे पे ने। लेकिन सुबह दा वक्त होया मैं घरों बाहर नहीं निकलिया। इधर लोगां ने समझिया लगदा कि ओ बाहर नहीं निकले सानू हमला अंदर करना पवेगा। अल्लाह को अकबर। हजरत अली बिस्तर ते लेटे ने। जो अली बाखिर आए ने उन्हां दा चेहरा वेख के लोगां दे रंग उड़ गए कि की बन गया। असी ते नबी नू इस बिस्तर ते पाना सी, अली इस बिस्तर तो किवें उठ गए। उन्हां लोगां ने हजरत अली नू कुछ ना किया, हजरत अली नू कुछ ना किया कि अबू तालिब दा बेटे दा ते कसूर ही कोई नहीं, कसूर ते ओदा कसूर है। अल्लाह को अकबर। अल्लाह मेरे पैगंबर एक नाम लैन वाले अल्लाह दी जात दा ते कसूर मेरे पैगंबर दा बन गया। मेरे पैगंबर ते ला इलाहा इल्लल्लाह कहने वाले ते लोगां मेरे पैगंबर दा कसूर नजर आंदा पिया है। हजरत अली उल मुर्तज़ा नू वेख के लोग खामोश हो गए, हैरान हो गए। हुण पूछन वाले ने पूछया कि अली तुहानू डर ना लगा कि तुसी नबी पाक दे बिस्तर ते हो, तुहानू डर नहीं लगया कि तुहाडे ते हमला हो जांदा तुसी ते दुनिया तो चले जाना सी। हजरत अली दा यकीन ते तवक्कल नोट करना। हजरत अली फरमांदे ने मैनू अपने रब दी जात ते इतना तवक्कल है, यकीन है कि मेरे नबी पाक दी ज़बान चो जो निकले वो झूठ हो सकता नहीं। मेरे पैगंबर ने मैनू रात नू फरमाया सी कि ए अली तुसी उठ के मेरे पीछे आ जाया जे। मैनू अपने रब दी जात ते इतना तवक्कल है, मेरी जिंदगी ते इतने बड़े गुजर गए ने, इतनी सुकून दी नींद मैनू कदे नहीं आई जिन्नी अज सुकून दी नींद आई है, क्योंकि मैनू पता सी अली अज उठेगा ते अपने बिस्तर तो जिंदा उठेगा। नहीं तो किदा यकीन है कि कोई बंदा कह सकता है कि मैं कल जिंदा उठांगा? कह सकता है कोई? नहीं कह सकता। हर बंदे नू नहीं पता कि मेरी मौत कदों वाक़ई होने वाली है, लेकिन मेरे अली दा यकीन रब ते इतना है। हजरत अली फरमांदे ने उस रात मैनू इतनी प्यारी नींद आई है कि मैं ऐ सोच के सो गया कि मैं सुबह जरूर उठांगा, क्योंकि मेरे पैगंबर ने फरमाया है। एहो जिहा यकीन ते तवक्कल रब ते असी भी अपने दिल अंदर पैदा करिए। अल्लाह दी कसम उठा करके कहना वा कायनात दा रब साडियां मुश्किलां खुद ब खुद आसान फरमा देने। ते अली नू फिर की मुकाम मिलिया? हजरत अली रजी अल्लाह तआला अन्हु नू इस तवक्कल दा की मुकाम मिली है कि अली उल मुर्तज़ा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे दमाद बन गए। नबी पाक ने अपनी बेटी अता फरमाई सैयदना अली उल मुर्तज़ा नू। कुरान पाक अंदर हजरत अली उल मुर्तज़ा दे तज़किरे मौजूद ने। ओए उन्हां सहाबाए किराम दे तवक्कल अपने रब ते सन। आओ असी भी तवक्कल करिए अल्लाह ताला दी ज़ात ते, असी भी भरोसा करिए अल्लाह ताला दी ज़ात ते। इंशाअल्लाह वो वक्त दूर नहीं कि अल्लाह साडियां मुश्किलां भी आसान करनगे, अल्लाह ताला सानू रिज़्क भी अता करनगे। अगर मुश्किल परेशानी नाम ही उस चीज़ दा वो आंदी ही सानू चेक करने वास्ते कि ये बंदा तवक्कल भी करता है कि नहीं। परेशानी कोई बंदा ए मत होना आखे कि परेशानी क्यों आई है, बल्कि आखे परेशानी आई है हुन अल्लाह ते भरोसा करने सबर करना है। एक सहाबी एक जोड़ा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जान लगा। एक सहाबी नू ना काफ़ी दिनों तो कोई चोट नहीं आ रही, कोई परेशानी नहीं आ रही। उन्हां दी बीवी कहन लगी मैनू शक है तुहाडे इमाम ते कि ईमानदार बंदे नू ते परेशानियां आंदियां ही रहिंदियां ने। वो कहन लगी चलो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल चलीए। उस सहाबी नू लैके अपने खामद नू लैके चलियां। गुजर रही ने रस्ते दे अंदर ठुड्डा लगा, वो सहाबी गिर गया, चोट आ गई।
اٹھے چلو ہن گھر چلی گئے۔ صحابی کہن لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نہیں جانا، کہن لگی ہن مینوں یقین ہو گیا تو امامدار ہے، تیرے امام دی گواہی مینوں رستے چ مل گئی ہے، اے دیکھ تیرے تے پریشانی آئی، تیرے تے چوٹ آئی ہے، ہن نبی پاک کول جان دی ضرورت نہیں۔ پتہ لگیا امامدار بندے تے پریشانی آمدی ہے تے تاں ہی پتہ چلدا ہے امامدار ہے۔ جڑا بندہ بڑا خوش باش رہندا ہر وقت او دے ایمان اندر شک بھی ہو سکدا ہے، ہو سکتا ہے رب نے انہوں دتے ہی اتنا زیادہ ہے او شکر ہی نہیں کردا تے انہوں کی پریشانیاں نہیں ہیں۔ اوے لوگو، اوے اللہ والیو، پریشانیاں آمدیاں نے سانو چیک کرنے واسطے، انہاں دے وچ پریشان نہ ہویا کرو، صبر کریا کرو۔ جس رب نے پریشانی بھیجی ہے دور بھی وہی رب کرنے والا ہے، اے یقین تے توکل اپنا لو۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔